ناظر ولی، کیونکہ جڑے لوگ اللہ نال محبت کرتے ہیں، اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم اور نبی پاک دی آل نال یا علیہ السلام دی اولاد نال محبت کرنے والے لوگ، انہاں دے چہرے جڑے نے، انہاں دے چہرے تو پتہ پیا لگتا کہ درویش نے۔ اس واسطے اس محفل دے وچ سرکار قبلہ عالم پیر مستوار سرکار تشریف لے آ رہے نے، اور انہاں دے ایتھے آمن واسطے سائیں سہیل محسم والے نوں انوائٹ کیتا گیا سی، اور انشاءاللہ میں اپنے جناب بھائی جان چوری محمد زمان، چوری بشیر صاحب، چوری محمد انور صاحب آپ یونان، انہوں دے حکم دے مطابق حاضر ہویا، اور انہوں نے کہا کہ سرکار آ رہے ہیں اور بابا حضور دی شان دے وچ پیش کرنا ہے۔ اس واسطے پھر بشیر صاحب نے ٹول دا اہتمام کیتا سی، اور سرکار کھڑی میاں صاحب لکھتے ہیں قربان جہاں کھڑی شریف والے تو بھی آپ فرماتے ہیں سب جگ بیلی تو بیلی جے میاں صاحب فرماتے ہیں بابا پیرا شکل اندر دمڑی والے دولیا، اگر تیری نگاہ میں میاں محمد رہے نا تو میاں محمد کو کوئی خطرہ نہیں کسی شاید دعا جانا تھے۔ تو میاں صاحب فرماتے ہیں تو بیلی جے سب جگ بیلی آن بیلی بیلی پر سجنا باج محمد بخشا تے اج سنجی پئی ویلی تے جتھے یار اے پیارا وسیا او سارا پیارا سارا دیس پیارا پر سجنا واج محمد بخشا تے ہوندا نہیں قربان جاواں میں عرفے کھڑی تھی تواڈے میرے میاں محمد بخش قادری رحمت اللہ علیہ اور فرماندے نے تو مرشد میں اے طالب دے مرشد شمع کول رہ کے جڑے رہن زندہ فوجیاں پتنگاں دی لوڑ کوئی نہیں تے جڑے ادا شریعت دیاں توڑ جاونے او جیاں ملنگاں دی لوڑ کوئی تے پیرا شاہ کلندر میرا نگاہ نال صاف کردا کھڑی والے نو سپا جنگاں دی لوڑ کوئی نہیں پر غازی عشق بلال جا چاہیے میرے رب نو رنگاں دی لوڑ کوئی تو مرشد میں اے طالب تیرا تو
چلا کھڑی آیا کی تکلے ہون بیڑا پڑھ کلام بنا لے سادھو پڑھ کلام بنا لے سادھو کی تکلے ہون بیڑا پڑھ کلام بنا لے سادھو پڑھ کلام بنا لے سادھو کی تک نیڑ ویلا میں گڈی ڈور قسم میں گڈی ڈور قسم دے کیویں رکھے انج رہنا کیویں رکھے انج رہنا او واجب نہیں لاویج شراب بندہ قسم نو کہنا واجب نہیں لاویج شراب بندہ قسم نو کہنا پیر اپنے دا کہنا منیے پیر اپنے دا کہنا منیے جو آکھے سو کریے جو آکھے سو کریے جس پانی وچ پیش نہ جاوے نہ وڑیے نہ مریے جس پانی وچ پیش نہ جاوے نہ وڑیے نہ او جس پانی وچ پیش نہ جاوے نہ وڑیے نہ مریے میں کسے کو کیوں کر منگا میں کسے کو کیوں کر منگا قسم کنگال میرا او قسم کنگال میرا چھوڑ سے شادی پیرا میں پیرا ہار غریب دا بیڑا چھوڑ سے شادی پیرا میں پیرا تار بڑی دا بیڑا ہر مشکل دی کنجی آلو ہر مشکل دی ہر مشکل دی کنجی آلو ہاتھ مردان دے آئی ہاتھ مردان دے آئی مرد نگاہ کرن جس ویلے مشکل رہنا آئی مرد نگاہ کرن جس ویلے مشکل رہنا آئی آ سجنا خالی گانے سجنا خالی گانے کردا دخل مکانا کردا دخل مکانا محبوبہ نو بدیا کر کے مشکل بچ دیا جانا محبوبہ نو بدیا کر کے مشکل بچ دیا جانا ہر مشکل اندر مشکل بن گئی مشکل اندر مشکل بن گئی دکان تمبو تانے دم مارن دی جانی کوئی تیریاں تو ہی جانے دم مارن دی جانی کوئی تیریاں تو ہی جانے
جی ساڈے ایک بڑے پیارے جی بابا جی اس پنال دے تشریف فرمان ہے. آخر میں سائیں جی دو چار بین پٹواری طرز دے تو بزرگ نے پتہ نہیں کیڑے پاک ولی نو منن والے نے شاید وہ ولی کو حاضر ناظر ہو کے انہیں آکھیا ہوئے پٹواری دے دو تین بین قابل غور اپنی اپنی چاہے سے تو لکھتے ہیں قائم صاحب لکھتے ہیں گلاں نال تے ہر کوئی لائی پھردا گلاں نال تے ہر کوئی لائی پھردا پڑھا کے توڑ لبانیاں اوکھیاں نے اینی اصغر نو ہتھاں وچ گوا دینا گل کوئی گٹانیاں اوکھیاں نے تے چڑھ کے میرے دیو کیتے تے دوے یاد چاتیاں بنیاں اوکھیاں نے او ٹائم اکبر جوان دی لاش اتے ٹائم اکبر جوان دی لاش اتے انجو نام گاڑیاں اوکھیاں نے ٹائم اکبر جوان دی لاش اتے ٹائم اکبر جوان دی لاش اتے انجو نام گاڑیاں اوکھیاں نے تیرا کیا عشق دے عشق دے جڑے پاپے دے اے عشق دے درد والے لوگ بیٹھے ہو ذرا توجہ کرنی ہے اے عشق دے جڑے پاپ ہے انہاں دا کی حال ہوتا ہے جا کے مجنو صاحب نو پوچھو سرکار بلال نو پوچھو پاک حسین دے نال تے کسی دی ریس نہیں نہ کوئی حسین بنے نہ بن سکتا ہے لیکن توجہ کرنی ہے اے عشق دے اے عشق دے جڑے پاپ دے اے سک جاندے کالیاں دے ایک سک جاندے ایک مک جاندے ایک مر جاندے نال کالیاں دے اوتھے عقل تدبیر نے کے جانے اوتھے عقل تدبیر نے کے جانے اوتھے عقل تدبیر نے کی جانے اوش بھول کے وڈیاں گالیاں دے او علی حیدر جنہاں نو پیر ملیا علی حیدر جنہاں نو پیر ملیا اور روپے گئی وچ میں خانیاں دے روپے گئی وچ بھی خانیاں دے خانیاں دے لاسٹ پہ پٹواری طرز دا لاسٹ بند لکھنا والا لکھیا لکھتے نے قربان جام ہے عاشقاں دی سرکار بلال اذان دین لگے نے تے چند جے مسلمان ہندو نہیں عیسائی نہیں گورے نہیں مسلمان کلمہ نبی دا پڑھن والے مسجد وچ ٹر گئے نے بلال اذان نہ دے کر سرکار بلال نے رونا شروع کیتا کیوں میں نہ منع کر دیو بلال تیری زبان تھتھیں دی ہے تو تھتھیں اچھا سرکار بلال نے کڑا کام کیتا ہے پاک علی کے دروازے آ گئے مائک پاک پوچھتے نے مائک پاک فالتان فانتان تہرا پوچھتے نے بلال کے حال رودا کیوں ہے جی میں نے مسلمانہ منع کیتا ہے مائک پاک فرمانے نے بلال تو میرے بابے دی ڈیوٹی کرنا اگر تو اذان نہ دیتی سورج نہیں چڑھ گیا اور دوستو سورج نہیں چڑھیا تو شاعر دی قلم اٹھی شاعر لکھ دینے غلط کے اذان گناہ ہوندا لوکی ویکھ بلال نو آن کہندے غلط کے اذان گناہ ہوندا لوکی ویکھ بلال نو آن کہندے گل سنی بلال تے روڑ لگ پے ذرا دوستو کرو دھیان کہندے جیڑی نبی دا نام تو ٹھیک آکھے کٹ دیو ایسی زبان کہندے
او تے رب رسول نو لگے پیاری او تے رب رسول نو لگے پیاری کوئی پھیر کے اور ہم کہندے او کتے صبح دیوانی آنا ہوندی کتے صبح دیوانی آنا ہوندی او کتے صبح دی او کتے صبح دیوانی آنا ہوندی تیرا بلال آباد کہندے کتے صبح دیوانی آنا ہوندی کتے صبح کتے صبح دیوانی آنا ہوندی تیرا بلال آزاد کہندے صبح کدی نہ ہوندی جے سرکار بلال ہے کیونکہ سرکار بلال نے اہل بیت نال محبت کی اللہ فرماتا ہے میرے محبوب دی آل نال پیار کرو میرے محبوب دی آل نال بغض نہ رکھو اتھے ایک شاعر عاشق کی قلم اٹھی پھر جناب لکھتے ہیں قربان جائیے سید ملک علی شاہ صاحب آپ فرماتے ہیں پنج تن پاک دے کر دی پنج تن پاک دے کر دی گل کرنی ایڈی سوکھی لالے مسیالے ایڈی آسان بھی نہیں پنج تن پاک دے کر دی گل کرنی ایڈی سوکھی ایڈی آسان بھی نہیں قابل غور بڑی درد والی ربائی تے کسے اہل بیت دے عاشق نے کلیاں پائے لکھی قربان جاؤں میں اس عاشق تو جڑا پاک حسین دا عاشق ہے میں او دے تو قربان جاؤں لکھیا نے پنج تن پاک دی کر دی گل کرنی ایڈی سوکھی ایڈی آسان بھی نہیں جے کوئی انہاں دی مثال دے ایڈی اونچی کسے دی شان بھی نہیں ہے کیونکہ دین نانے دا زندہ حسین کیتا انج دیوڑا کسے متعان بھی نہیں اور دینے چڑھ کے جیوے حسین قرآن پڑھیا اور انج پڑھنا کسے نے قرآن بھی نہیں انج پڑھنا کسے نے قرآن بھی نہیں دینے چڑھ کے جی میں میرے پاک امام نے قرآن پڑھے پاک حسین نے اصل لوگ کچھ عناصر نہ اہل بیت دا ذکر کو کرے نا پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم دی آل پاک دا فلانا جی یہ مذہب ہو رہے مذہب کی بات نہیں گل عشق کی ہے تو تھے سائیں سردار صاحب نے ربائی لکھی ہے پیش خدمت اتنی سی پٹواری طرز ہونا ایک اپنا منفرد انداز لکھیا سائیں صاحب نے حسد بغض نکال کے اے دلوں جانوں تے سینہ ادب پیار نال اے ٹھار دارو مولا علی نے قاتل نو شربت پلایا تے چاپی اس کردار وال بھی مار دارو تے باروں کسے تو ڈر نہیں سائیں صاحب لکھ دے نے باروں نہ ڈر کسے تو کدے تو ڈر کینو للکار تے باروں کسے تو ڈر نہیں تو اندر لے چور نو للکار دارو دلوں مٹے دا کفر سردار سائیاں تے تو نعرہ پیر مولا علی دا اے مار دارو پنجتن سوا لکھ نعرہ حیدری تے تو نعرہ پیر علی دا مار دارو
بہرحال لالے مسالے ہو قربان جان تھوڑے تو بہت اچھے لوگ ہو، درد والے لوگ ہو، محبت والے لوگ ہو، ادب والے لوگ ہو، جتنے بھی آئے نا بندے، جتنے بھی اس پنال دے تشریف فرماؤ، بڑے سکون نال سائنس ویل میس والے نے سنیا جی اے انشاءاللہ صلہ تانوں مولا پنج تن باغ دین گے انشاءاللہ اللہ علی دے حکم نال۔ میں بے حد تہاڈا مشکور ہاں کیونکہ بعضیاں محفلاں جائیدا بندے ذوق والے نہیں ہوندے، ایاں تھاواں تے اہل درد ہوندے نے تشریف فرما۔ جناب چودھری بشیر گجر حاج چک باسریاں، جناب چودھری محمد انور حاج چک یونان، وہ کہہ رہے نے کہ کپینت انہیں چرنو جناب قبلہ پیر مستوار شاہ رحمت اللہ علیہ لاجپال بھی تشریف لے آمدے نے، وہ بھی ولی نے، اکھاں والے لوگ انہوں نے بھی قلب روشن ہے۔ تو سرکار دا بیت میاں صاحب رحمت اللہ علیہ کھڑی شریف والے دا، کیونکہ مینوں جاگ کلندر دے در تو لگی ہے، پیرا شاہ کلندر دمنی سرکار نے نگاہ کرم کیتی ہے پڑھی ہے، تو میں ایک لفظ پڑھنا ہونا۔ جدوں دی میرے بابے نے باں پھڑ لئی ہے، جدوں دی بابے میرے نے باں پھڑ لئی ہے، ادوں دی بگڑی بن گئی ہے، جدوں دی بابے نے میری باں پھڑ لئی ہے، ادوں دی بگڑی بن گئی ہے، جدوں دی بابے نے جدوں دی خواجہ نے جدوں دی بابے نے جدوں دی بابے میری باں پھڑ لئی ہے، جدوں دی بابے میری باں پھڑ لئی ہے، ادوں دی بگڑی بن گئی ہے، جدوں دی میرا نے میری میرا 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 جدوں دی بابے باں پھڑ لئی ہے، جدوں دی بابے باں پھڑ لئی ہے، ادوں دی بگڑی بن گئی ہے، جدوں دی خواجہ نے لاجپال جدارت والا ہے، لاجپال جدارت والا ہے، انہوں کون مٹاون والا ہے، جدوں دی خواجہ نے میری خواجہ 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 جدوں دی میرا نے میری جدوں دی خواجہ نے میری باں پھڑ لئی ہے، تھوڑ بھی نہ رہی ہے تے گل بن گئی ہے، تھوڑ بھی نہ رہی ہے گل بن گئی ہے، جدوں دی بابے نے میری باں پھڑ لئی ہے، جدوں دی بابے نے میری باں پھڑ لئی ہے۔ جدوں دی خواجہ نے میری جدوں دی خواجہ نے میری خواجہ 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 آجا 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 جدوں دی خواجہ نے میری باں پھڑ لئی، جدوں دی بابے نے میری باں پھڑ لئی، تھوڑ بھی نہ رہی ہے گل بن گئی ہے، تھوڑ بھی نہ رہی ہے گل بن گئی ہے، جدوں دی خواجہ نے میری جدوں دی خواجہ نے میری باں پھڑ لئی ہے، جدوں دی خواجہ نے میری جدوں دی خواجہ نے میری جدوں دی خواجہ نے جدوں دی خواجہ نے میری باں پھڑ لئی ہے، تھوڑ بھی نہ رہی ہے تے گل بن گئی، تھوڑ بھی نہ رہی ہے تے گل بن گئی ہے، لالے موسے والے توجہ کرنی ہے، تھوڑ بھی نہ رہی ہے تے گل بن گئی ہے، تھوڑ بھی نہ رہی ہے تے گل بن گئی ہے، جدوں دی خواجہ میں ایک ککھ ساں ککھاں تو بہت توڑا، مینوں قسم ہے غازی دی میں ایک ککھ ساں جس ویلے کھڑی شریف گیا تے لکھ ہو گیا، پیرا شاہ کلندر دمنی سرکار نے ان دی پاک نگاہ کیتی ہے، رب نے کرم کر دیتا ہے، رب نے رحمتاں کر دیتیاں نے، تے لکھیا میں ایک ککھ ساں ککھاں نالوں بہت تھوڑا، تیرے کرم سائیاں مینوں لکھ کیتا، لمحے پیش کرنا کیوں ہاں ہر طرز تے اہل بیت دا صدقہ اہل بیت دی کرم نمازی ہر طرز تے عبور اصل ہے، میں ایک ککھ ساں ککھاں نالوں بہت تھوڑا، تیرے کرم سائیاں مینوں لکھ کیتا، تو لکھ کیتا میں لکھ بن کے تیرے واسطے اجے تک نہیں ککھ کیتا،
تے وڈیاں جگریاں والے آ پیرا شاہ تو کرم اپنے تو نہیں وکھ کیتا تکر دائن سردار ہم کوئی تکیا ہی نہیں جی میں کھڑی والے نے سائیں سویل دا پکھ کیتا تائیں اتنا کیا اور جدوں دی پیرا شاہ میری باں پھڑ لئی ہے جدوں دی بابے میری باں پھڑ لئی ہے چھوڑ بھی نہ رہی ہے گل بڑھ گئی ہے چھوڑ بھی نہ رہی ہے گل بڑھ گئی ہے جدوں دی بابے نے میری باں پھڑ لئی ہے جدوں دی بابے نے میری جدوں دی خواجہ نے میری خواجہ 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 جدوں دی خواجہ نے میری باں پھڑ لئی ہے چھوڑ بھی نہ رہی ہے تے گل بن گئی ہے جدوں دی خواجہ نے میری بزرگ دوستو تساں آپ کیسٹاں سیڑیاں سنیاں ہونگیاں میں ٹول نال کدی نہیں پڑھیا سی اے چوری بشیر گجر نے مینوں اس پاس لا چھڑیا بہرحال پریم مزہ تنوں آ رہا ہے اور سائنس صاحب نے سائنس سردار صاحب نے ایک اور نقشہ کھچیا لمحے پیش کر لگا سائنس صاحب لکھتے ہیں سلطانہ زشانہ مہربانہ سلطانہ زشانہ مہربانہ بڑے کرم کمائے نے پلاؤ بھی تے میرے بخت بھی رڑ دیے سن وچ ککھاں اج کٹھوں لکھ بنائے نی پلاوی ایک کلر شور زمین سی مہربانہ ایک کلر شور زمین سی مہربانہ بوٹے کرم دے لائے نی پلاوی پتہ سارا سردار کتیاں ناو پردے بند پائے نی پلاوی دوروں دوروں دنیا آئی میں بھی نیڑیوں آیا دوروں دوروں دنیا آئی میں بھی نیڑیوں آیا میری باری دیر نہ لاوی میری باری دیر نہ لاوی کھڑی ملک سایا پیرے شاہ کلندر دمادم مست کلندر پیرے شاہ کلندر دمادم مست کلندر پیرے شاہ کلندر دمادم مست کلندر بولو بولو مست کلندر بولو بولو مست کلندر بولو بولو مست کلندر پیرے شاہ کلندر مستوار کلندر مستوار کلندر دمادم مست کلندر مستوار کلندر مستوار کلندر مستوار کلندر دمادم مست کلندر او میرا پیرے شاہ کلندر پیرے شاہ کلندر پیرے شاہ کلندر دیس اپنے دیاں ویلاں نالوں دیس اپنے دیاں ویلاں نالوں تمیں کھو کھو کھائیے دیس اپنے دیاں ویلاں نالوں تمیں کھو کھو کھائیے دیس بگانے ملکاں اندر دیس بگانے ملکاں اندر میرے کھانا چاہیے تمہارا کلندر پیرے شاہ کلندر پیرے شاہ کلندر